مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں۔ شکریہ۔ کیڈوں بھرا؟ میں کہیا دو پاولی بھرا ہن، انہاں دا پردیس دا ارادہ بن گیا۔ جی ہاں۔ تے سوچیو نے بس سید بنساں جو عزت لوک ڈھیر کریسن۔ اے پروگرام بن کے تے سفر تے ٹر پئے، جیلے منزل تے گئے، جانو بجھو تاں نے کوئی نہ۔ ہن ہک کولوں کہیں بندے پچھیا بھئی توں کون ہے؟ تاں آہدا سید ہاں۔ تے نال والا کون؟ جنے وی پاولی ہے۔ ہاں؟ اے مار جی محسوس نہ کریا، میں سمجھ نہیں لگی۔ میں کہیا دو پاولیاں دا پروگرام بن گیا پردیس ونجن دا۔ اچھا، اچھا۔ تے رل کے صلاح کیتی انہیں بھئی سید بنساں جو اتھے عزت ڈھیر ہوسی۔ ہاں، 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 ہاں۔ منزل تے اپڑ گئے۔ کہیں بندے ہک توں پچھیا بھئی کون ہے؟ اس آکھیا سید ہاں۔ تے اے نال والا کون؟ جنے وی پاولی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ واہ جی واہ، سلجھی ہوئی قوم ہے۔ ملک صاحب، خصوصاً 2 منٹ میں جناب انہاں بندیاں دے واسطے جیہڑے صاحب ذوق ہن، صاحب سخن ہن، صاحب علم ہن۔ کیتا کر احترام شیشے دا۔ ہائے ہائے۔ ملک عبدالغفار صاحب، راجہ یعقوب صاحب، اج دی اس تقریب دے باشعور تے باذوق اور صاحب سمجھ سامعین، کیتا کر احترام شیشے دا، ساڈا چہرہ ہے غلام شیشے دا۔ واہ جی واہ۔ کیتا کر احترام شیشے دا، ساڈا چہرہ ہے غلام شیشے دا۔ خامیاں خوبیاں وکھا دیندا، کون سمجھے مقام شیشے دا؟ ہائے ہائے۔ خامیاں خوبیاں وکھا دیندا ہے، کون سمجھے مقام شیشے دا؟ اور کتنے رنداں دے ہوٹھ چمدا ہے۔ ہائے ہائے، واہ جی واہ۔ کتنے رنداں دے ہوٹھ چمدا ہے، ساقی دے در تے جام شیشے دا۔ کتنے رنداں دے ہوٹھ چمدا ہے، ساقی دے در تے جام شیشے دا۔ اور قابل توجہ شعر سہی کہ صاحب زر دے کول پتھر ہن، صاحب زر دے کول پتھر ہن، ساڈے دیس وچ نظام شیشے دا۔ صاحب زر دے کول پتھر ہن، ساڈے دیس وچ نظام شیشے دا۔ اور بھل کے پیراں تلے لتاڑی نہیں۔ حاجی صاحب، ملک مسعود صاحب، ملک جاوید صاحب، بھل کے پیراں تلے لتاڑی نہیں، ڈاڈھا ہے انتقام شیشے دا۔ بھل کے پیراں تلے لتاڑی نہیں، ڈاڈھا ہے انتقام شیشے دا۔ اور ہکے ٹھوکر دے نال بھج ویسی، درد جگ ہے تمام شیشے دا۔ سئیں، لجپالاں راٹھاں بندیاں دے سدا ہوندن ٹھیک اصول ہے۔ لجپالاں راٹھاں بندیاں دے سدا ہوندن ٹھیک اصول ہے۔ سجناں دی خاطر کر لیندن ہر ہک نقصان قبول ہے۔ اور جیہڑا صرف مفاد دا لگدا ہووے، جیندا لٹن ہووے معمول ہے، مل ونجن دوا اونوں کیتیاں دا، گلہ دیون ہی درد فضول ہے۔ میزل صاحب دی فرمائش ہے کہ چنگیاں دے سنگ وچ ماڑے وی اکا مالا مال ہو ویندے۔ ہائے ہائے۔ چنگیاں دے سنگ وچ ماڑے وی اکا مالا مال ہو ویندے، بھاویں دور پیاں سکروڑ ہوون، لڑ لگیاں لال ہو ویندے۔ اور اوہدا رب حافظ بدنیتے سنگتی جیندے موڈھے نال ہو ویندے، جیندے درد مشیر لٹیرے ہوون، او بشر کنگال ہو ویندے۔ ہائے ہائے ہائے۔ اچھا، میرے بھائی ممتاز نویں لاہور توں انہاں دی فرمائش ہے کہ تیرا نوکر گزریاں ویلیاں دی تاریخ دہراون آندا ہے۔ ملک مسعود صاحب، تیرا نوکر گزریاں ویلیاں دی تاریخ دہراون آندا ہے۔ ملک جاوید کھوکھر صاحب، تیرا نوکر گزریاں ویلیاں دی تاریخ دہراون آندا ہے، نالے سکدی اکھ دے موسیٰ نوں کوہ طور وکھاون آندا ہے۔ واہ جی واہ۔ تیرا میرا ساری عمر دا سانگا ہے، تینوں یاد دیواون آندا ہے۔ او توں تاں خواب وچ رسنا ہے درد، سویرے تینوں توڑ مناون آندا ہے۔ ہاں، زندہ باد، واہ جی واہ۔ زندگی ہووی جناب راجہ ظل محمد صاحب، آمد حیات میزل صاحب۔ زندگی ہووی میزل شالا خدا۔ کسے فرض شناس نوں سانگیاں دی بے شک رکھوالی ڈے چا۔ اللہ میرے۔ کسے فرض شناس نوں سانگیاں دی بے شک رکھوالی ڈے چا۔ میری لوں لوں راضی ہے حاتم طائیا، میرا کاسا خالی ڈے چا۔ اللہ میرا جی۔ کسے فرض شناس نوں سانگیاں دی بے شک رکھوالی ڈے چا۔ میری لوں لوں راضی ہے حاتم طائیا، میرا کاسا خالی ڈے چا۔ اللہ۔ رکھ سانبھ تے راج تے خوشیاں ہاسے۔ رکھ سانبھ کے ہاں راج تے خوشیاں ہاسے۔ مینوں خستہ حالی ڈے چا، مکے رولا درد جے بھارو اے، پراں دیس نکالی ڈے چا۔ This video uploaded by Ali Hassan. دی نذر دوہڑا اے کہ چلو میری منت تینوں پیا مندا، جاوید صاحب، کسے ہور دے آکھے لگ ونج۔ چلو میری منت تینوں پیا مندا، کسے ہور دے آکھے لگ ونج۔ کہیں وسدے بشر دی مندری دا بن یار معیاری لگ ونج۔ پراں درد دے سر توں سانگیاں دی لاہ بے اعتباری پگ ونج۔ او میرا میت وی تیرے شہر نہ آسی، تھوڑا جھڑک کے آکھ چا وگ ونج۔ ہائے ہائے۔ ہائے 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 ہائے۔ زندہ باد جناب مہر غلام محمد درد صاحب، زندہ باد۔ جناب، میں ممتاز اطہر صاحب، ریاض کلیان صاحب، جملہ احباب دی فرمائش تے عید دے حوالے نال اک دوہڑا اے، ملک مسعود صاحب۔ عید الفطر قریب آئی اے، عید نال تخیل دی دنیا چ ملاقات ہوئی اے۔ عید نوں آکھیا اے کہ عید تیرا تے ساڈا سانگا کوئی نہیں، غریباں تے خوشیاں دا کیہڑا جوڑ اے؟ توں وسدیاں بوہیاں دی مہمان ایں، توں اپنے بوہے سنبھال، ساڈا تے تیرا کیہڑا سانگا اے؟ اس حوالے نال توجہ کرسو تاں مزہ آسی کہ میرے ہتھ جداں مہندیاں لائق وی نہیں، میرے ہتھ جداں مہندیاں لائق وی نہیں، میتھوں بے شک پھیر نگاہیں ونج۔ دے، ملک صاحب، میرے ہتھ جداں مہندیاں لائق وی نہیں، میتھوں بے شک پھیر نگاہیں ونج۔ او دے اجڑیاں جھوکاں کنڈ مگروں اگاں پچھدے وسدیاں جاہیں ونج۔ میں درد نصیب تے شاکر ہاں، سونپی رب نوں میریاں باہیں ونج۔ او جدے وسدن مہندیاں لاون والے، توں وی عید الفطر ادائیں ونج۔ ہائے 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 ہائے، واہ درد صاحب واہ۔ اللہ جانے۔ اوئے ہوئے درد صاحب۔ کے تائیں زندگی اے، کوئی ساہ دا جدن وساہ نہیں۔ اللہ جانے کے تائیں زندگی اے، کوئی ساہ دا جدن وساہ نہیں۔ زندہ باد۔ سائیں توجہ۔ توجہ جناب، توجہ۔ اللہ جانے کے تائیں زندگی اے، کوئی ساہ دا جدن وساہ نہیں۔ توڑے جیندیاں تائیں تاں سانگیاں دی میرے سر توں پگڑی لاہ نہیں۔ ہاں۔ بندے تاڑیاں کھان تیار کھلوتے، بندے تاڑیاں کھان تیار کھلوتے، دے کہیں نوں شغل دی جا نہیں۔ او ہک توں بندہ درد تے راضی رہو، جگ رس ونجے کائی پرواہ نہیں۔ ہاں، ہاں، واہ۔ تیری نوکری کان تاں ہر ویلے میں درد دا حاضر داماں۔ تیری نوکری کان تاں ہر ویلے میں درد دا حاضر داماں۔ لتھے ابھرے تیرے حکماں تے تیرے نوکر دا سر خاماں۔ تے کیہڑی گل آہی ملک مسعود صاحب، کیہڑی گل آہی رات غریبی دی بالآخر ونجنا دھاماں۔ کیہڑی گل آہی رات غریبی دی بالآخر ونجنا دھاماں۔ میرے جیندیاں بانہہ کہیں ہور دی نپنی، توں سجن دا ایہہ کوئی کم آ۔ اچھا جناب، مینوں یاد کوئی نہیں تے میں اس دے ضمن وچ کوئی ہور عرض کر دیساں۔ میرے ورشے توں آئے ہوئے مہمان ضلع خوشاب توں فتح شیر صاحب، انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے میں دوہڑا سنیندا پیا۔ ہاں جی۔ کہ یرف طرفی میں۔ مینوں کوئی نہیں تیریاں جتیاں ورگا، میرا دین ایمان تاں ہویو۔ مینوں کوئی نہیں تیریاں جتیاں ورگا، میرا دین ایمان تاں ہویو، نالے دل مجبور دی سسی دا من بھاونا خان تاں ہویو۔ او تیرا روسا ہی موت برابر ہے، میری توں جند جان تاں ہویو، جیہڑا درد نوں رب توں بعد پیارا ہے، توں او انسان تاں ہویو۔ کیا بات ہے یار۔ سائیں، گل گل تے، گل گل تے سٹن دی دھمکی دینا ایں، تیرا بالکل وایا ہی کجھ نہیں۔ ملک مسعود صاحب، سائیں مہزل صاحب، ادھر تشریف رکھو۔ گل گل تے سٹن دی دھمکی دینا ایں، تیرا بالکل وایا ہی کجھ نہیں۔ بندے لگدے آ مگر چا جند دیندے، توں تاں اجن کھڑایا ہی کجھ نہیں۔ او من ونجے تاں تیری ذات توں وکھرا میں درد کمایا ہی کجھ نہیں۔ او تینوں کے پتہ کہ مزید اچھے گانے سننے کے لیے ہمارے چینل علی حسن کو سبسکرائب کریں۔ شکریہ۔